بسم اللہ الرحمن الرحیم نن پیخور ہائی کورٹ کے مو ریٹ پیٹیشن دائر کو دغه مین وجہ دادے چکلا د مو قبائلی علاقے خیبر پختونخوا کے زم کے دلے نو 2018 کے مو سردا وعدہ شوی وا چھ تاسو ته مو این ایف سی وارڈ کے 3% حصہ در کوم 20,000 بنو کرے در کوم او 10 سالہ یو ڈیولپمنٹ غا مو ته دورا کڑو پلان نہ کڑو چھ دابو 10 سال تاسو دادا طریقہ کار وی بد قسمتی سرا موجودہ حکومت سے دے تو اس پر سمرا بجٹ یا غاور کے شوے دے نو آغا 3% حصہ مو ته ملاونا شو آغا فنڈ مو ته ملاونا شو نن تحریک اصلاحات پاکستان پدی خبر بن مجبور شو چھ آغا نن پیخور ہائی کورٹ کے وفاقی حکومت اور سلور صوبے دا دے دا دو تم دو بنے مو دا ریٹ پیٹیشن دائر کو اور دو نمو خپل حکم سے دو پا کیبینٹ کی کمہ فیصلہ کری ہوا دا آغے فیصلے پرشنائی کے اگو نمو خپل حق تا قبلی زلا دا پر آغوڑن سا آغا این ایف سی ایوارڈ کے 3% حصہ دا مترا کی آغا نوکرے دا مترا کی زکا چا پا قبائلی علاقوں کے ووس دا خلقو آغا اعتماد نہ دے پاتے شوائے زکا چا خلقو چکل دا قبائلی علاقہ اگر کہ زم شوان و خلق ویلو سیرا بو دے لکی کہ یو بدلون براشی دورا دورا فنڈونا براشی نکوری براشی غا براشی وہ سب پورے دا موجودہ حکومت پدی کے ناکام شوے دے تحریک اصلاحات پاکستان سکم دے دا دی ریٹ پیٹیشن دیر کولو مین مقصد ہم دا دے چا دا عدالت عظما پا توسط سرا دا خپل حق مقابلی لکو تراؤ جی نن دا تحریک اصلاحات پاکستان چ دے آگوئی پیٹیشن فائل کرا اور پیٹیشن کی خبر دادا چے 25ویں آئینی ترمیم چ شوے دے آگے پر رڑا کے فیڈرل گورنمنٹ دا آگوئی کیبنٹ فیصلے چ جی پدے راغلی ہو چے مونگ با 100 بلین سالانہ آغا با دے مرجڈ ایریاز دا فاٹا چے وے آگے تو ورکو ڈیولپمنٹ دا پارا اور 3% شیئر چے دے آگا این ایف سی ایوارڈ کے باغوئی تو ملاوی گی دا پٹیشن معظم لا فرم دئی دا پارا فائل کھڑے دے اور دے کے ٹول صوبے چ دی پختونخوا سندھ بلوچستان اور پنجاب آگوئی ہم پکے فریق دی اور فیڈرل گورنمنٹ ہم پکے فریق دا زکا چ دا 3% شیئر وعدہ چ دا این ایف سی ایوارڈ پر مطابق آگے ریفرنس سرا شوی وا دے کے دئی شریک ہو اور دے پٹیشن کی یو خبر بالخصوص آگا منگوکڑا آگا دا دی چ فاٹا چ سمرا دا ایریا چ سمرا زر بحال لی گی اور دلتا دا پروگرس اور ترقی کارون شروع کی گی نو دا آگے فائدہ وہ پورا پاکستان ترسی نو دا دا پیٹیشن ماخذ دے مونگ عدالت نا دا استدعا کرے دے چہ تاسو ڈائریکشن ورکے چہ فیڈرل گورنمنٹ چہ کم وعدہ کرے دا آگا وعدہ دے پورا کی دا آگوی بند دے بائنڈنگ دے اور دا حق دے دا مرجڈ ایریاز اسے دن کے زمونگ چفاٹا خلق ہو دا آگوی حق دے آگوی تا دا ملاوشی